أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِنْ بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ فَلَمَّا جَاءَهُم بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ تھوڑی آواز کو ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات تمجیدات اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے خاص نے درود و سلام امام الانبیاء محبوب خدا صدر العلا شمس و ضحا والی بطحا آمینہ بلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور ساری کائنات سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے اللہ رب العزت کا یہ بہت ہی بڑا احسان ہے کہ جس مالک نے سانو سارے جمعہ پڑھن دی اللہ نے توفیق عطا فرمائی ہے جس آیت مبارکہ نو میں اس وقت تلاوت کیتا ہے اللہ رب العزت دی پاک کلام دا 28واں سپارہ سورت دا نام سورہ الصف ہے اس سورت دی آیت کریمہ جو میں تلاوت کیتی ہے اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر تورات کے اندر آپ کے آن تو پہلے ہی ذکر فرمایا ہے جدی تصدیق یہ آیت کر دی ہے ہر ایک انسان جیڑا بھی اس کائنات کے اندر آندا ہے وہ دی پیدائش پہلے ہوندی ہے نام دی معرفت بعد دے اندر ہوندی ہے لیکن آمینہ دے لال علیہ السلام بھی ایک عظیم ایسی ہستی ہے کہ آپ اجے دنیا پہ نہیں آئے لیکن آپ دے آن تو پہلے ہی اللہ نے پہلیاں کتاباں اندر آپ کے نام دا ذکر فرمایا اور اتھے ہی بس نہیں بلکہ جدو اللہ نے
کوئی انسان اس کائنات اندر حالے بھیجیا نہیں سی. اللہ نے ادو عالم ارواح دے اندر ساری آدم دی اولاد نو اکٹھیا کر کے رب نے دو وعدے لے سن. ایک اپنی ربوبیت دا وعدہ لیا اور دوسرا وعدہ اپنے پیغمبر دی ختم نبوت دا وعدہ لیا. اور سارے اتنے وعدہ کر کے آئے نے اور او وعدہ رب قرآن اندر مینو تانوں یاد کرواندہ بھول نہ جایا جے جو تسی میرے نال وعدہ کر کے چلے ہو. ربیع الاول دا مہینہ جو کہ ادا آغاز ہے, اس مہینے اندر نبی پاک دی شان, آپ دا مقام, آپ دی سیرت, آپ دی آمد, آپ دی ولادت کے حوالے نال گفتگو جمعہ دے اندر کی جاندی ہے. تو انشاءاللہ نبی پاک دی ولادت با سعادت دے حوالے نال گفتگو کراں گا. جس پیغمبر نے ماں باپ کی شان بیان کیتی ہے, جس پیغمبر نے سارے دین سانو سمجھایا, اگر اس پیغمبر دی شان نہ بیان کیتی جائے تو کوئی فائدہ نہیں جمعے پڑھان دا. نبی پاک دی شان پہلا باقی سارے دی بات دے اندر ہے. تو انشاءاللہ نبی پاک دی ولادت با سعادت دے حوالے نال گفتگو کراں گا. اللہ کو دعا کرو اللہ سانو سارے نو اپنے نبی دا سچا تابعدار بنائے اور نبی پاک دے آپ دی رسالت اور آپ دی سیرت دے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے. عالم ارواح دے اندر اللہ نے وعدے لے اور رب نے قرآن اندر بیان فرمایا ہے اور رب دا قرآن اعلان کردا ہے. اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دیو فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ الْكِتَابِ وَالْحِكْمَةِ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ لَتَنْصُرُنَّ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ. اللہ نے اپنے نبی دی رسالت دا تے نبوت دا وعدہ لیا. ساری آدم دی اولاد بیٹھی ہے, ساری دنیا بیٹھی ہے, قیامت تک جڑے آنے نے سارے رب دے سامنے بیٹھے نے. اللہ پہلا وعدہ انہاں کولوں لیندے نے فرمایا الستو بربکم, اور دسو میں تہاڈا رب ہے وا کہ نہیں. سارے آندے نے قالوا بلا و ربنا, سونیا تو ہی ساڈا رب ہے اور تو ہی ساڈا معبود ہے. دوسرے نمبر تے اللہ فرماندے نے ہن میں اے وعدہ لین لگا وا, اے عام بندے ایک سائڈ تے ہو جان, عام بندے وچوں نکل جاندے نے, خاص نبیاں دی جماعت بیٹھی ہے. بابا جی آدم تو لے کے نبی پاک دے آن تو پہلا حضرت عیسیٰ نبی تک سارے نبی بیٹھے نے. تے رب آندا میرے نبیو اے تے مینوں دسو تانوں میں نبوتاں دے دیواں, تانوں میں رسالتاں دے دیواں, تواڈے سراں تے نبوت دے تاج رکھ دیواں, تانوں کتاباں دے دیواں. تے میرے نبیو تسی دنیا تے چلے جاؤ, دنیا تے تواڈیاں نبوتاں دے سکے چل دے ہون, تواڈے
रिसालतां दे चर्चे चलदे होण, तुहाडीआं किताबां दे कानून चलदे होण, और तुहाडी जिंदगी अंदर एक मेरा पैगंबर आ जाए, आखिरी पैगंबर आ जाए, मेरा लाडला पैगंबर आ जाए, अब्दुल्ला दा चन आ जाए, अगर तुहाडी जिंदगी दे अंदर आमिना दा लाल आ जाए, फिर तुसां अपनियां नबूवतां छड्ड देनियां ने, अपने मुसल्ले छड्ड देने ने, फिर अपनियां किताबां छड्ड दिया जे, उस मेरे नबी दे पीछे खड़े हो जाया जे, उस पैगंबर दे ताबेदार बन जाया जे। ये सारे नबियां ने वादा कर लिया, अल्लाह साडी जिंदगी अंदर जे तेरा आखिरी पैगंबर आ गया, असी अपनी नबूवतां छड्ड देवांगे, असी अपनी रिसालतां छड्ड देवांगे, असी अपनी किताबां छड्ड देवांगे। अगर मुसल्ले दे पीछे खड़े होवांगे ते असी ओदे मुक्तदी बन जावांगे, साडा इमाम बन जाएगा। ये सारे नबियों ने वादा कर लिया। और इस तो बाद रब ने अपने नबियों नूं आखिया, ओ मेरे नबियो, तुसी हुण जदों दुनिया ते जाना है, मेरे नबी दियां जनाब नाम दे जिक्र जरूर करने ने, मेरे नबी दे नाम दे जिक्र लोकां नूं ही सुनाया जे। जो किताबां अंदर मैं लेके तुहानूं देवां, पूरी पूरी तुसां बशारत देनी है। सब तो पहला हजरत इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम इंज बैतुल्लाह अंदर खड़े होके दुआ करदे ने, अर्शा वालिया बैतुल्लाह मैं सोना बनाया, अल्लाह जिवें बैतुल्लाह सोना है, अल्लाह इवें इमाम भी सोना भेज दे। ते हाथ उठा के दुआ करदे ने, रब्बाना वबअस फीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमता व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। उच्ची कह दो सुभान अल्लाह। मेरे नबी वास्ते दुआ कर रहे हैं हजरत इब्राहिम नबी, आंदे कि ने रब्बाना वबअस फीहिम रसूलन मिनहुम यतलू अलैहिम आयातिका व युअल्लिमुहुमुल किताब वल हिकमता व युज़क्कीहिम इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। इधर हजरत ईसा नबी अपने सारे मनन वालियां अपने सामने खड़ा कर लेंदे ने, आंदे ने ओ मेरा कलमा पढ़न वाले हो जी। ईसा नबी जी की गल है, फरमाया मैं तुहानू एक नबी दी बशारत देन लगा वा, एक नबी दा जिक्र सुनान लगा वा, जेड़ा हाली तक आया कोई नहीं। जे ते मेरी जिंदगी अंदर आ गया, मैं मुसल्ला छड्ड देंगा, ओदा मैं मुक्तदी उम्मती बन जावांगा। उस पैगंबर दा जिक्र अल्लाह ने इंजील अंदर कीता है, तौरात अंदर कीता है, ज़बूर अंदर कीता है। हजरत ईसा नबी अपने मनन वालियां नूं कह रहे हैं, वा इज़ क़ाल ईसा इब्नु मरियम या बनी इस्राईल इन्नी रसूलुल्लाह इन्नी रसूलुल्लाह इलैकुम मुसद्दिक़ल लिमा बैना यदैया मिनत तौराति व मुबश्शिरन बिरसूलिन याती मिन बाद इस्मुहु अहमद फलम्मा जाअहुम बिल बैयिनाति क़ालू हाज़ा सिहरुन मुबीन। आंदे ने ओ बनी इस्राइल कौम, मेरे दौरान नबूवत अगर वो नबी आ जाए या मेरे तो बाद नबी आ जाए, फिर तुसा मैनू नबी ना मन्निया जे, बल्कि उस पैगंबर दे ताबेदार बन जाया जे, जिदा आसमाना दे नाम अहमद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम, जमीन ते नाम उन्हां दा मुहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम। उस पैगंबर दे आउण तो पहला रब ने किताबां अंदर जिक्र कर
دیتا ہے او دے نام دے چرچے ہو گیا نے اسی واسطے بابا جی سنسام آندے نے کاف گن دیا منزلہ اجے پہلیاں ہی سن اے کاف گن دیا منزلہ اجے پہلیاں ہی سن جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی اجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چن بن گئے آیا سارے جہان دا چن بن گئے اور جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام مٹی نو پاگ لگے سمسام اس مٹی نو پاگ لگے جڑی مدتاں دی پہلے ہی موئی ہوئی سی میرے پیغمبر اس کائنات دے اندر کوئی نہیں آئے لیکن آپ دے آن تو پہلا ذکر ہو رہا ہے آپ دے نام دے چرچے ہو رہے ہیں آپ دے نام دے فلیکس دے اشتہار پہلے ہی لگ گیا ہے ہر نبی بشارتاں سنا رہا ہے مکی مسجد والے ہو علی ہی نہیں جے سمجھے ادھر میرے پیغمبر دے دادا سردار عبد المطلب ایسرا اپنی نونو آپ دی والدہ سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا انہوں کہنے لگے آمنہ تیرا خامن فوت ہو گیا عبداللہ فوت میرا پتر ہو گیا ہے ایسرا خشبوہاں لگا کے باہر نہ نکلے کر خشبوہاں لا کے نہیں نکلنا چاہیے اللہ اللہ سیدہ آمنہ فرمان دیا میں خشبوہاں نہیں لاندی اے خشبوہاں اس میرے پتر دیا میں جڑا میرے پیٹ دے اندر ہے آمنہ دے لال اپنی ماں دے پیٹ دے اندر نے لیکن آپ دیا خشبوہاں پہلے آ رہی ہیں اللہ اللہ سیدہ آمنہ فرمان دیا اے میرا لال میرا پتر ہے میرا چن اے دیا خشبوہاں نے سردار صاحب فرمان لگے نے میں سمجھیا پتہ نہیں خشبوہاں لاندی ہے آندھی ہے نہیں میں کبھی بھی خوشبو نہیں لگائی میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سنوار دا دن سنوار دا دن اللہ دے نبی جدو ککڑ اذانہ دیندا پہلیاں اذانہ صبح دے ٹائم آمنہ دے لال فرماندے نے میری پیدائش میری ولادت ہوئی ہے ربیع الاول دا مہینہ سی لیکن تاریخ دا اختلاف ہے ربیع الاول دا مہینہ دن سوار دا اور حدیث اندر موجود ہے اللہ دے نبی ہر سوار دا روزہ رکھیا کر دے صحابہ آندے نے سونیا تسی ہر سوار دا روزہ رکھ دے ہو آپ فرما دے نے اس دن میری پیدائش ہوئی سی میری ولادت ہوئی سی میں اس خوشی دے اندر اللہ دا شکریہ ادا کرن واسطے میں اس دن روزہ رکھنا وا اللہ دے نبی فرماتے نے میری ولادت باسعادت سوار والے دن ہوئی ربیع الاول دا مہینہ تے آمنہ دے در یتیم علیہ الصلوۃ والسلام جدو آپ پیدا ہو گئے ادھر آپ دے جناب دادا جان انہاں نوں پتہ چلیا او مکی مسجد والے ہو میرے پیغمبر دے اون تو پہلا سردار صاحب اپنے پتر دی خوشی کس طرح مناوندے نے اس طرح پتہ چلیا ہے کہ عبداللہ دی نشانی آمنہ دے لال دی گود ہری ہو گئی آمنہ دا لال اس کائنات اندر آ گیا ہے آمنہ دی گور ہری ہو گئی ہے اس طرح سردار صاحب آندے نے اس طرح اپنے پوترے نو اٹھا کے تے بوسا لیندے نے انج اٹھا کے بیت اللہ اندر لے جاندے نے اور دادے او نانے او سن لو اور جدو تواڈے گھر دے اندر پوترا ہوئے یا تے توترے دی خوشخبری آئے تے ٹول نہیں جے وجانے اور دھماکے نہیں وجانے تمالا نہیں پانیا خسرے نہیں نجانے سردار صاحب نے اپنے چن نو پڑھیا عبداللہ دی نشانی نو پڑھیا اپنے پوترے نو اٹھا کے بیت اللہ اندر لے جاندے نے تے جا کے اوتھے دو نفل پڑھے نے رب دا شکریہ ادا کیتا ہے نفل پڑھ کے تے اللہ کولو دعاواں کر دے نے اللہ میرے پتر نو صحت والی زندگی عطا کر دے اللہ ایدیاں خوشیاں ویکھنیاں ساڈے نصیب کر دے اسرا بیت اللہ اندر دعاواں کر رہے نے اللہ تے آمینہ دے نال کائنات اندر آئے کفر اندھیرا سارا کائنات جو ختم
ہو گیا، روشنی روشنی ہو گئی ہے، آمینہ دے لال اس کائنات دے اندر آئے، آپ دی آندیاں برکتہ ہو گئی، اللہ دی رحمت نازل ہو گئی۔ اللہ اللہ فرماندے نے مکے چان چڑھیا جگ لو ہوئی، مکے چان چڑھیا جگ لو ہوئی، سونا کفر دی رات مٹان آیا، مکے چان چڑھیا جگ لو ہوئی، سونا کفر دی رات مٹان آیا، راہ بھلیا جاندیاں رایاں، راہ بھلیا جاندیاں رایاں، ہاتھ پھڑ سونا بنے لان آیا، تو منو دیو مبارک آیان لوگو، منو دیو مبارک آیان لوگو، کیوں ساڈے ستے لیک جگان آیا، کون میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ تے ادھر سردار صاحب نے جدو دو نفل پال لینے، مکے تے چودھری کٹھے ہو گئے، سردار عبد المطلب دے کول آ گئے، آ کے آندے نے اے عبد المطلب تینوں مبارکہ ہون، اللہ نے تینوں پوترا عطا کیتا ہے، عبداللہ دی نشانی اللہ نے تینوں عطا کر دیتی ہے۔ تے سردار صاحب کہن لگے بالکل مبارکہ تھوڑیاں بندیاں نے، سارے مبارکہ دے رہے نے، آندے نے سردار اپنے پوترے دا نام کی رکھے آئی، اپنے پوترے دے چہرے دا دیدار تے کروا دے۔ سردار صاحب فرماتے نے اللہ نے مینوں بڑا ہی سونا پوترا عطا کیتا ہے، تے نام اودا میں رکھیا محمد صلی اللہ علیہ وسلم۔ ادھر سارے جننے بھی سردار بیٹھے نے آندے نے نام تے بڑا ہی اوکھا ہے، ساڈی زبان تے نہیں چڑھدا۔ سردار صاحب فرماتے نے تہاڈی زبان تے چڑھے نہ چڑھے لیکن نام میں اے ہوئی رکھ دیتا محمد صلی اللہ علیہ وسلم، کیونکہ اس نام تو پہلا کسے بچے دا نام ہی کوئی نہیں، اس نام دا بچہ پیدا ہی کوئی نہیں ہویا، کسے بچے دا نام محمد رکھے ہی کوئی نہیں گیا، تے اس واسطے چودھریو سردارو میں اپنے پوترے دا نام محمد رکھیا ہے صلی اللہ علیہ وسلم۔ جدو اپنا پوترا اٹھا کے انہاں سرداراں دے سامنے لے آندا، آندے نے پوترا تے بڑا سونا چند نالوں بھی خوبصورت ہے، نام دا اوکھا جیا ہے، ساڈی زبان تے کوئی نہیں چڑھدا، تے اس واسطے بابا جی شمشان فرماتے نے اے محمد تو پہلا زمین آسماں وچ، محمد اینا نہیں سی دو جہاں وچ، اسے ماں دے پتر دہی سے میں آیا، اینا سب تو پہلا سرور نے پایا، میں دساں کسے دی سمجھ کیوں نہیں آیا، اے کسے کیوں نہیں رکھیا رکھایا، کسے دی سمجھ وچ اے تد نہیں سی آنا، اینا سب تو پہلا محمد سی پانا صلی اللہ علیہ وسلم، اور اے کسے دی سمجھ وچ اے تد نہیں سی آنا، اینا سب تو پہلا محمد سی پانا، اجے شک میں مادر جو حسن پیغمبر، کئی باری ستیاں ہویا خواب اندر، بی بی آمنہ نو بتایا گیا سی، اور قدرتوں اے ہوئی سبق پڑھایا گیا سی، اے آمنہ تیرے بیٹے جیسے کروڑی نہ لکھی، اے آمنہ تیرے بیٹے جیسے کروڑی نہ لکھی، تو نہ اے دا سونا محمد ہی رکھی صلی اللہ علیہ وسلم، آمنہ تیرے پتر جیسے کروڑی نہ لکھی، تو نہ اے
مریادہ صرف محمد ہی رکھی ہے چنانچہ جدو آقا دنیا تے آئے نہ سب تو پہلا محمد ہی پائے محمد دے چاچے بابے تے تائے آقا جسد دن دے ہوئے تے آئے محمد دے چاچے بابے تے تائے آقا جسد دن دے ہوئے تے آئے انج آ کے تے سردار صاحب گل پیندے نے آندے نے دا نام کی رکھی ہے تے آ کہندے نے میں نام محمد رکھیا ہے صلی اللہ علیہ وسلم تے آ کے سامنے کی آندے نے آقا دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نا اس بچے دا رکھیا رکھایا جدو نام سنیا محمد اچھی اچھی آواز نال جواب کی دیندے نے آندے کی نے اے محمد جا سنیا تے پہ گئے پکارے آقا دے دادے نو کہندے نے سارے اے نام محمد اوکھا جے آئے اے ساڈے تے نزدیک انوکھا جے آئے سردار صاحب آندے نے تہانوں سمجھ نہیں ہوندی تے نہ آئے لیکن نام نے محمد رکھ دیتا صلی اللہ علیہ وآلہ وسلم ادھروں سارے اٹھ کے چلے جاندے نے سردار صاحب نے اپنے پوترے نو اٹھایا آمینہ دی چولی اندر رکھ دیتا ہے ادھر سیدہ آمینہ رو رہی ہیں سردار صاحب آندے نے کیوں رو رہی ہیں آندی ہے توانو پتہ ہے نا جدے کر دے اندر اللہ خوشی نصیب کردہ ہے جنہوں اللہ پتر عطا کردہ ہے اور کتے باپ نو خوشیاں چڑھ جاندیاں نے کتے چاچیاں نو خوشیاں چڑھ جاندیاں نے باپ جڑا اپنے پتر واسطے جناب مہنگے مہنگے کو کھلونے لے کے ہوندا ہے توانو پتہ ہے نا جدو کسے دے گھر دے اندر بیٹا پیدا ہوندا ہے باپ اپنے پتر نو لمبیاں لمبیاں سیراں کرواندا ہے مختلف شہراں دے اندر لے کے جاندا ہے آسمان تو آواز ہوندی ہے آمینہ پریشان ہون دی لوڑ کوئی نہیں اگر تیرے پتر نو سیر کرن دی ضرورت ہوئی میں روس دی جناب سیر نہیں کرواواں گا فارس دی سیر نہیں کرواواں گا بلکہ تیرے پتر نو ستے زمین ستے آسماناں دی سیر کرواواں گا آمینہ جے تیرے پتر نو کھلونیاں دی ضرورت ہوئی تے کبھی بھی اے نہ سمجھی اوکاز بازار جڑا مکے دا سب تو مشہور ہے او دے کھلونے نہیں او تے کچھ بھی نہیں اگر تیرے پتر نو کھلونیاں دی لوڑ ہوئی میں چن نو تیرے پتر واسطے کھلونا بنا دیواں گا سبحان تیرے پتر واسطے میں چن نو کھلونا بنا دیواں گا اللہ نے اپنے جناب پیغمبر دے آن دیاں خوشیاں آمینہ نو دکھائیاں سردار عبد المطلب نو دکھائیاں ہر پاسے روشنیاں روشنیاں ہر پاسے جناب چرچے میرے نبی دے نے ہر پاسے تذکرے میرے نبی دے ہو رہے نے اللہ اللہ ادھر میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پنڈا تھاوا تو ٹائیاں ہوندیاں نے آگے شہراں دے اندر جڑے بچے ہوندے سن انہاں نو لے جاندیاں جدو جوان ہو جاندے تے انہاں نو پھر واپس ماپیاں دے حوالے کر دیندیاں کی وجہ سی مکے دے اندر جڑے چودھری تے سردار سن بڑے امیر ترین سن بڑے پیسیاں والے بڑیاں دولتاں والے لیکن جڑے شہراں تے لوگ پنڈاں تھاواں دے اندر رہن والے غریب لوگ سن یہ بچے لے جاندیاں جنی دیر تک پرورش کر دیاں راشن پانی کھلا ہی چودھری تے سردار انہاں نو دے دیندے سن دودھ بھی پلاندیاں پرورش بھی کر دیاں اودا پیٹ بھی بھر جاندا تے انہاں دا بھی خرچہ چل جاندا سی اس کر کے بچے شہر دے اندروں آ کے لے جاندیاں ساریاں دائیاں آ رہیاں نے ساریاں دائیاں آ رہیاں نے
سعد قبیلے دی کمائی ہے، لاغر دی سواری ہے، کمزور دی سواری تے بہ کے اپنے خاوند نو نال لے لیا، بیٹی نو نال لے لیا، ایک چھوٹا جہا بیٹا انہوں بھی نال لے لیا، ٹرن لگ پئی ہے۔ ساریاں دائیاں ٹردیاں آ رہی نے، 5 میل دا سفر کیتا، آندیاں نے نہیں حلیمہ تیری تے سواری ٹردی کوئی نہیں، ایتھوں چلدی اوتھے بہ جاندی ہے، اسی تیرے نال وقت ضائع نہیں کرنا چاہندیاں، لہذا اسی تینوں چھڈ کے چلیاں وا۔ انہاں ساریاں نے ساتھ چھڈ دیتا ہے۔ سیدہ حلیمہ کلے ٹردیاں ٹردیاں ساریاں دے مغرو پہنچی ہے۔ انہاں دے جان تو پہلا ساریاں دائیاں بچے لے کے چلیاں جاندیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو کسے مائی نے نہیں اٹھایا، اس کر کے آپ دا والد ہی دنیا تو ٹر گیا سی۔ اللہ اللہ، ادھر سیدہ حلیمہ سارا مکہ شہر پھر دیے، شاید کوئی بچہ مل جائے، لیکن کوئی بچہ نہیں ملدا۔ سیدہ حلیمہ دے حصے دی اندر آمنہ دے لال دی پرورش ہونی سی۔ ادھر جدو آئیاں سردار صاحب کہنے لگے آ میرا پوترا عبداللہ دی نشانی باپ فوت ہو گیا ہے، لے کے جانا ہی تے لے جا۔ ادھر سیدہ حلیمہ کہنے لگی کوئی گل نہیں، ادا باپ نہیں تے پھر کی ہو گیا، اللہ اس بچے دی وجہ تو ہو رہے کنا کچھ مینوں عطا کرے گا۔ اللہ اللہ، جدو اس طرح اپنے بچے نو اٹھا لیندیاں نے، میرے تے تیرے پیرو مرشد نو جدو اپنے ہاتھاں دے اندر سیدہ حلیمہ نے اٹھایا، اٹھا کے تے ٹر پیندی ہے، اپنے خامد نو کہن لگی انج کرو اونٹنی دا دودھ چو کے تے لے کے آؤ۔ اونٹنی دا دودھ چون واسطے خامد جاندا ہے، جدو جا کے تھنا نو ہاتھ لاندا ہے، او جڑے تھن نے اس طرح دودھ ہو گیا نے، اس طرح جڑی گڑوی ہے اس طرح دودھ نال پر جاندی ہے۔ آندے نے نہیں حلیمہ اے بچہ عام بچہ نہیں ہو، اے تے ساری دنیا نالوں افضل تے اعلی بچہ ہے، اے دولت سانو پوری دنیا دیاں مل گئیاں نے۔ اے ویکھ لے اونٹنی تے ایک گھٹ بھی دودھ نہیں سی دیندی، اے ویکھ لے کڈا وڈا برپے نے، دودھ دا سارا ہی پر گیا ہے۔ اس طرح لیا کے سیدہ حلیمہ نو دے دیندے نے۔ ادھروں جدو سیدہ حلیمہ نے دودھ پیتا پی کے ٹرن لگی ہے، اپنی سواری نو اٹھایا تے اٹھ پیندی ہے، سارے تے بیٹھ جاندے نے۔ اس طرح ٹر پئی سواری، ٹردیاں ٹردیاں سیدہ حلیمہ فرماندیاں نے میں اپنی اکھاں نال ویکھیا کہ جڑے جڑے رستے چوں اسی لنگنے آ پتھر چک چک کے سلام کر دے نے، درخت چک چک کے میرے نبی نو سلام کر رہے ہیں، اتے بدل نے سایہ کر رہے ہیں، گرمیاں دا موسم ہے، بارش دا نام و نشان ہی کوئی نہیں، بدل ساڈے اتے جا رہا ہے، دوسریاں دائیاں بھی جا رہی ہیں، کولوں دی گزری نا تے سیدہ حلیمہ دی سواری اگے لنگ گئی ہے تے ساریاں کہن لگیاں اور کیوں تیز تیز ڈاچی نو دوڑائی جانی ہے، کیوں تیز تیز ڈاچی نو دوڑائی جانی ہے۔ دائیاں ساریاں رل حلیمہ نو کہن ساریاں کیوں تیز تیز اسواری نو دوڑائی جانی ہے۔ تے سیدہ حلیمہ کی آندی ہے اور جنوں چھڈیا سی تساں یتیم جان کے، اور جنوں چھڈیا سی تساں یتیم جان کے، میں تے چوم لیا دلاں دا طبیب جان کے، اس لال نو میں سینے نال لائی جانیاں، تائیوں تیز تیز اسواری نو دوڑائی جانیاں۔ آکھیا جنوں تسی چھڈ آئیاں انہوں میں اپنے سینے نال لایا، کہنے لگے نہیں حلیمہ سواری بدلی آ، کہنے لگی ہے سواری نہیں بدلی بلکہ میں تے اپنا سواری بدل لیا ہے۔ سبحان میں تے اپنا سواری بدل لیا ہے، اے سواری اوہی ہے برکت میرے محمد دی ہے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک دی حدیث صحیح بخاری آپ فرماتے ہیں صحابیوں اللہ دی قسم میں آج بھی مکے دے اندر اس پتھر نو جاننا وا جیڑا پتھر مینوں نبوت ملن تو پہلا چک کے مینوں سلام کردا ہوندا سی، سبحان چک کے مینوں سلام کردا سی۔ ساتھی
بھائیو میں اج بھی اس پتھر نو جاننا وا جدوں لنگنا وا پتھر اٹھ کے مینوں سلام کردا ہے اللہ اللہ میرے پیغمبر دے اوندیاں برکتاں اللہ دیاں رحمتاں آمینہ دے در یتیم علیہ الصلوۃ والسلام اس طرح جدوں جا رہے ہیں سیدہ حلیمہ اپنے اس لال نو اٹھا کے لے کے جا رہی ہے تے آسمان دے فرشتے نا سیدہ حلیمہ نو مبارکباد دیندے نے آندے کی نے پاگ جاگ پینی سب تو پیچھے آن والی ہے پاگ جاگ پینی سب تو پیچھے آن والی ہے نی تو تے رب دیاں رحمتاں نو لٹیا ادائیاں ساریاں دا مان توڑ سٹیا نی ہولی ہولی جان والی ہے فلکاں تو سادیاں نو دین پہ مبارکاں اور فلکاں تو سادیاں نو دین پہ مبارکاں آخری رسول دیاں ہویاں تینو زیارتاں سبحان اللہ او حلیمہ کڈی قسمت والی ہے کہ تینو دیدار آمینہ دے لال دا نصیب ہو چکی ہے اور فلکاں تو سادیاں نو دین پہ مبارکاں آخری رسول دیاں ہویاں تینو زیارتاں اس ہاشمی گھرانے دے یتیم نو توڑوں بھیجے ہوئے دلاں دے طبیب نو نکلے نال لان والی ہے پاگ جاگ پینی سب تو پیچھے آن والی ہے تے مڑ گئی ضعیفی آیا موسم بہار مڑ گئی ضعیفی آیا موسم بہار ہاشمی دے ہتھاں وچ ڈاچی دی مہار جدو ہاشمی مہارا نو ہلامنا دائیاں ساریاں نو اس کٹ جامنا نی ایویں گھبران والی ہے پاگ جاگ پینی سب تو پیچھے آن والی ہے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام جدو 7 قبیلے اندر چلے جاندے نے سیدہ حلیمہ فرماندیاں نے میں کاتی اندر گئی برکتاں بڑیاں نظر آ رہی ہیں غربت چلی گئی ہے مسکینی دور ہو گئی ہے دولت رب نے دے چھڈیاں نے سیدہ حلیمہ فرماندیاں نے میں اپنے لال دا جاندیاں ہی معجزہ ویکھیا ہے اس طرح میں چار پائی تے لٹایا آمینہ دے در یتیم علیہ الصلوۃ والسلام کول کھجوراں سکیاں جیاں پیاں نے میرے پتر نے سکیاں کھجوراں تے ہاتھ لایا وہ بھی ہریاں ہو گئیاں ترو تازہ ہو گئیاں نے آمینہ دے لال دی برکت آپ کر دے اندر نے سیدہ حلیمہ فرماندیاں نے جدوں میرا تھوڑا جینا لال تھوڑا جینا ہوش سنبھالی 1 سال دی عمر نو پہنچے آمینہ دے لال ٹرن دے قابل ہو گئے نا سیدہ حلیمہ فرماندیاں نے میں اپنے پتر نو آکھیا پتر ایسا کر اپنے ویر محمد نو لے جایا کر بکریاں چران واسطے گھر دے اندر بیٹھا رہندا ہے باہر جائے گا تھوڑا جینا ہوا باہر دی بھی لگے گی تے سیدہ حلیمہ فرماندیاں نے جتھے میریاں بکریاں ایسا چردیاں ہوندیاں سن او دوسرے لوکاں دیاں بکریاں بھکھیاں کر دے اندر واپس آوندیاں میریاں بکریاں رج کے واپس آوندیاں پانی پی کے رج کے واپس گھر دے اندر آوندیاں سن لوگ کہندے سن اور جتھے حلیمہ دیاں بکریاں چردیاں نے اوتھے اپنیاں بکریاں بھی چرایا کرو اللہ اللہ سیدہ حلیمہ فرماندیاں نے میرا لال انی برکت والا انیاں شاناں والا رب نے انیاں دولتاں دے دتیاں سیدہ حلیمہ سعدیہ انہاں دی بیٹی اللہ شیمہ سیدہ شیمہ رضی اللہ تعالی عنہا اندیاں نے میرا ویر اس طرح میں اپنے ویر نو اٹھا لیندی ہتھاں تے اٹھا لیندی اور ویرو پینا دا پیار محبت اتے پینا ہی ویرا دی محبت نو سمجھ دیاں نے اللہ اللہ سیدہ شیمہ فرماندیاں نے میں اپنے ویر نو محمد نو اپنے ہتھاں اٹھے اٹھا لیندی تے جھولے دیندی تے نال کی آندیاں نے یا ربنا اب کلانا محمدا یا ربنا اب کلانا محمدا حتی اراہو یافیاً و امردا ثم اراہو سیداً و مسعودا عرشاں والیا کسے دا ویر ایک پنڈ دا چودھری ہے کسے دا ویر 2 پنڈاں دا چودھری ہے اللہ کسے دا ویر ایک علاقے دا چودھری ہے کسے دا ویر 2 جناب شہراں دا جناب چودھری ہے اللہ میرا ویر جڑا
چھوٹا جی ہے اللہ میرے ویر محمد نو عظمتاں دے دے آسمان تو آواز آتی ہے اے حلیمہ دی بیٹی شیمہ پریشان نہیں ہونا اسا تیرے ویر نو سارے جگ دا ہی نہیں بلکہ اسا دونوں جہاناں دا سردار بنا چھڈیا ہے سبحان اللہ اسا تیرے ویر نو سارے جگ دا ہی نہیں بلکہ دعا جہاناں دا سردار بنا دیتا ہے اور سب سے اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی تسی بھی پڑھ لو سب سے اعلیٰ پڑھو جنہوں نبی نال پیارے پڑھنا پینا ربیع الاول دا مہینہ ہے سب سے اعلیٰ ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی اپنے اللہ کا پیارا ہمارا نبی سب سے اعلیٰ ہمارا نبی اللہ سانو نبی کا سچا تابعدار بنائے اپنے پیغمبر دی سیرت عمل کرنے دی اللہ توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ